جڑی آیت مقدسہ مطہرہ منزہ مبرہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، رب کائنات ارشاد فرما رہا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ یہ تو قرآن پاک دے وچ ایک صاف تے واضح پر پیغام ہے کہ حضور آخری نبی ہیں۔ آج دا جڑا دن ہے 7 ستمبر 1974، آج دا دن جڑا آج جڑے دن دے وچ تسی موجود ہو 7 ستمبر 1974 دے وچ تواڈے پارلیمنٹ دے اندر نیشنل اسمبلی دے اندر یہ جڑے قادیانیاں انہاں نوں کافر قرار دتا گیا۔ تو آج پورے پاکستان دے وچ علماء دے اندر یا کم از کم مذہبی طبقے دے اندر جشن تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم منایا جا رہا ہے۔ اس سے حوالے نال کیونکہ موضوع مکمل احاطہ نہیں کیتا جا سکتا، اس سے حوالے نال چند گزارشات تواڈے خوش گزار کرنی ہیں۔ اللہ رب العزت مینوں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے تے سانوں ساریاں نوں سن سنا کے اون تے عمل پیرا ہون دی توفیق عطا فرماوے۔ 1974 7 ستمبر یہ گل نہ بھی کیتی جاندی کہ قادیانی کافر ہیں، یعنی کہ قانون دے وچ نہ بھی لکھیا جاتا، پارلیمنٹ بل پاس نہ بھی کرتا، قادیانی پھر بھی کافر آ، کیونکہ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان پہلے سب تو پہلے عقیدہ دیکھ لو کہ حضور تو بعد کوئی نبی آ سکتا نہیں۔ یہ سارے اگر کوئی بندہ آکھے کہ حضور تو بعد کوئی نبی آ سکتا ہے وہ بندہ کافر ہو جاتا ہے۔ مننا تا دور دی گل ہے، بھی کسی نے حضور تو بعد نبی مننا یہ تا دور دی گل ہے، دور دا مقام ہے، بعد دی گلاں ہیں۔ کسی دا یہ عقیدہ بن جائے، ذرا ذری جی بھی یہ گل، تھوڑی جی بھی یہ گل وہ دل دے اندر آ جائے کہ حضور تو بعد کوئی نبی آ سکتا ہے، وہ بندہ بھی کافر ہو جاسی۔ کیونکہ واضح پیغام ہے قرآن مجید فرقان حمید کے اندر ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ یہ شان نزول سایہ مقدسہ دا اے ہے کہ حضور نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جدو حضرت زینب رضی اللہ تعالی عنہ انہاں دے نال نکاح کیتا، حضور دے نکاح تو پہلے یہ جڑی خاتون ہیں، یہ جڑی ام المومنین ہیں، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ دے نکاح دے اندر مان یہ حضرت زید بن حارثہ کون ہے؟ بچپن دے وچ کسی علاقے دے وچ ڈاکواں نے انہاں نوں پکڑیا، قید کیتا تے مکے دے اندر جڑیاں منڈیاں لگدیاں ہن انہاں منڈیاں اس منڈی دے وچ آ کے بیچ دیتا، کیونکہ بندیاں نوں پکڑ کے غلام بنا کے منڈیاں دے وچ بیچ دیتا جاتا۔ جویں ہن ساڈے کول مجھاں دیاں گاواں دیاں بکریاں دیاں منڈیاں لگدیاں، زمانہ جاہلیت دے وچ ایویں انساناں دیاں منڈیاں لگدیاں ہن۔ حضرت زید بن حارثہ بچپن دے وچ ہیں، انہاں نوں کسی نے پکڑیا، اس منڈی دے وچ آ کے بیچ دیتا جڑی مکے دے وچ منڈی لگدی ہے۔ اتوں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے چچا زاد بھائی نے خریدیا تے آ کے تحفتاً حضرت خدیجہ نو پیش کر دیتا۔ جدو حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا نکاح ہو گیا، نکاح ہون تو بعد یہ جڑا بچہ ہے کہ زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ یہ آقا دی بارگاہ دے وچ انہاں پیش کر دیتا۔ حضور بڑا انہاں نال پیار کردے، بڑی محبت کردے، بڑی چاہت رکھدے، حتیٰ کہ آقا علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرما ہے صحن کعبہ دے اندر۔ اچھا ہویا کہ کچھ لوگ انہاں دے علاقے دے وچوں حج کرن واسطے آئے، یعنی جڑے علاقے دے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ رہندے ہن نا اس علاقے دے کچھ لوگ حج کرن واسطے آئے تے انہاں زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ نوں دیکھیا، واپس چلے گئے تے جا کے انہاں دے والد نوں دسیا، انہاں دے خاندان نوں دسیا، انہاں دے رشتہ داراں نوں دسیا کہ تہاڈا بیٹا جڑا فلانے قافلے دے وچ گم ہو گیا، قید ہو گیا، پکڑیا گیا، اساں انہوں مکے دے وچ ویکھیا تے مکے دے وچ ایک شخص ہے جہدا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے، انہاں دے کول وہ غلامی دی زندگی بسر کر رہا ہے، لیکن انہوں نے یہ پتہ نہیں ہے کہ کائنات دی سب تو بڑی تے عظیم غلامی ہی ہے، یہ نہیں پتہ۔ وہ تو چلے، انہاں دا بھائی چلیا، انہاں دا چاچا چلیا، انہاں دا ماموں چلیا تے انہاں دا باپ چلے۔ حضور اس ٹائم صحن کعبہ دے وچ ہیں،
حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ آقا دی بارگاہ دے وچ بیٹھے ہیں. وہ بندے آ کے دور پہ گئے. حضرت زید بن حارثہ نے دیکھ لیا لیکن اٹھن دی قوت جرت نہیں کیتی کہ میں اپنے والد نوں جا کے مل لواں, اپنے بھائی نوں مل لواں. بڑیاں ٹک ٹکی بن کے عجیب نظراں نال انہاں نوں ویندے پئے ہیں. آقا نے ارشاد فرمایا زید کی ویندا پیا ہے؟ عرض کردے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے اسامے بندے بیٹھے ہیں انہاں تے ایک میرا والد ہے, ایک میرا بھائی ہے, ایک میرا چچا ہے تے ایک میرا ماموں ہے. آقا نے فرمایا انہاں نوں کول بلا لو. آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں کول بلا لیا, آقا نے فرمایا زید تیرے کی لگدے؟ عرض کردے یا رسول اللہ زید ساڈا بیٹا ہے, اینوں لوین آیا ہے. آقا نے فرمایا زید تیرے کی لگدے؟ یا رسول اللہ اے میرا والد ہے, اے میرا چچا ہے, اے میرا ماموں ہے, اے میرا بھائی ہے. عرض کردے یا رسول اللہ جتنے درہم لینے نے لے لو, منہ منگی قیمت لے لو تے ساڈے زید حوالے کر دیو. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سانو قیمتاں دی کوئی لوڑ نہیں, سانو درہم تے دیناراں دی کوئی لوڑ نہیں. تسی زید کول پوچھ لو اگر تہاڈی بارگاہ اگر تہاڈے نال جاونا چاہندا ہے تے میں بغیر قیمت تو تہاڈے نال بھیجن واسطے تیار ہاں. جدوں زید کول پوچھیا گیا حضرت زید آقا دی بارگاہ دے وچ عرض کردے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تک پہنچا ہوں تو رب کی ذات تک پہنچا ہوں, میں آپ کی بارگاہ کو چھوڑ کر کہیں بھی نہیں جاؤں گا. تو جدوں انہاں دے خاندان والے انہاں دے والد محترم اے محبت اے پیار اے چاہت اے الفت ویکھی تے عرض کیتی سونیا سانو یقین ہو گیا کہ ساڈے نالوں زیادہ محبت زید نوں اتنے کرتی پئی ہے. اس ٹائم زید نوں آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا منہ بولا بیٹا بنا لیا. کی بنا لیا؟ منہ بولا بیٹا بنا لیا. وقت گزرتا گیا. حضرت زینب دے نال آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ دا نکاح کر دیتا. نکاح زیادہ دیر نہ تک سکیا کیونکہ زینب جڑیاں ہان وہ ہاشمی خاندان دے نال تعلق رکھدیاں ہان. حضرت زید جڑے ہان ایک غلام ہان تے غلام کو پھر ایک ذہن بنے ہویا ہا لیکن وہ نبھا نہ ہو سکیا. حضرت زید نے آقا دی بارگاہ دے وچ عرض کیتی یا رسول اللہ اے معاملات ہیں. آقا نے فرمایا صبر کر. کچھ دنوں تو بعد رب کائنات نے فرمایا جبریل جی رب جلیل. حضرت زید بن حارثہ نے طلاق دے دیتی. پھر رب کائنات کی طرفوں پیغام آیا جبریل جی رب جلیل یا رسول یا اللہ کی حکم ہے؟ فرمایا ساڈے یار دی بارگاہ دے وچ پیغام لے کے جاؤ کہ اساں زینب دا نکاح عرشہ دے تواڈے نال کرو. سبحان اللہ. اچھا جتنی بھی خواتین دا نکاح حضور نال ہویا ہے وہ زمین تے ہویا ہے, گواہ بھی موجود ہیں, سارے سسٹم ادا کیتے گئے جڑے نکاح دے لوازمات ہوندے. حضرت زینب دے نال عرشاں دے اوپر رب کائنات نے خود نکاح پڑھایا ہے. حضرت زینب بعد وچ فخر بھی کردیاں. حضرت عائشہ تے حضرت خدیجہ الکبریٰ تے ساریاں ازواج مطہرات دے اوپر فخر کردیاں ہن کہ میں وہ واحد خاتون ہاں جدا نکاح رب کائنات نے خود پڑھایا ہے. تو حضرات محترم جدو حضور نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اللہ تعالی دے حکم دے مطابق حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے نال نکاح کر لیا. مکے دے وچ یہ منگوئیاں شروع ہو گئیاں. لوگ آکھنا شروع کر دیتا کہ لو جی بیٹے دی بیوی دے نال نکاح کر لیا, بیٹے دی منکوحہ دے نال نکاح کر لیا. اے چھ منگوئیاں شروع ہو گئیاں. اس تو پہلے کہ حضور جواب دیندے رب پھر پیغام بھیجا جبریل جی رب جلیل چھٹ دے سدرا کہ اللہ پیغام کی لے کے جا. فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. او لوگو جڑے آندے پئے ہو کہ محمد اے بیٹے زید جڑا ہے بیٹا ہے, ما کان محمد ابا احد من رجالکم, محمد تواڈے مرداں دے وچوں کسے دے بھی والد نہیں. مرداں دے لفظ استعمال کیتا من رجالکم, راجل کہتے ہیں مرد, رجالکم تم مردوں میں سے کسی کے بھی باپ نہیں ہے. ولیکن رسول اللہ, لیکن اللہ کے رسول ہیں, وخاتم النبیین اور نبوت کے سلسلے کو ختم کرنے والے ہیں. تو آخری نبی کون ہے؟ حضور. حضور تو بعد کوئی نبی آ سکتا نہیں. یہ زمین پھٹ سکتی ہے, یہ آسمان پھٹ سکتا ہے, قیامت آ سکتی ہے, لیکن حضور تو بعد کوئی نبی آ سکتا نہیں. جڑے بندے دا یہ عقیدہ ہوئے کہ حضور تو بعد کوئی نبی آ سکتا ہے, باویں ذلی نبی مننے, باویں تشریعی نبی مننے, باویں کسی بھی انداز دے وچ نبی مننے, تے او بندہ مسلمان رہندا نہیں. کیونکہ قرآن پاک خود فرمایا ہے, بلکہ آقا علیہ السلام قرآن پاک کی آیت مقدسہ میں تواڈے سامنے تلاوت کر چکا. آقا علیہ السلام نے فرمایا میرے تو بعد کوئی نبی کوئی نہیں, میرے تو بعد کوئی نبی کوئی نہیں. میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تے عمر ہوندا, نبی کوئی نہیں ہے. اگر کوئی نبی ہوندا تو عمر ہوندا. یہ بھی حدیث پاک ہے. 200 دے لگ بھگ حدیثاں ہیں ختم نبوت دے, 200 دے لگ بھگ
میں چند ایک دو تو سنا کے اپنی گفتگو ختم کر رہا ہوں. آقا علیہ السلام نے جدو غزوہ تبوک واسطے مال اکٹھا کیتا جا رہا ان دے وچ آقا علیہ السلام نے باقاعدہ رجسٹراں دے وچ نام لکھوائے کسے بھی غزوے دے اوتے اعلان کیتا جاندا جڑے جنگ وچ شامل ہونا چاہندے ہو جاؤ. اس غزوے دے وچ نام لکھے گئے. کوئی ضعیف ہے بالکل ضعیف نو معافی ہوئی, بچیاں نو معافی ہوئی تے عورتاں تو پہلے بھی نہیں جاندیاں جنگاں دے وچ, لیکن کچھ عورتاں جڑے مجاہدین ہوندے ہیں انہاں دی مرہم پٹی کرن واسطے جنگ دے وچ شریک ہوندیاں. بچیاں نو معافی, عورتاں نو معافی تے بالکل جڑے ضعیف لوگ ہیں انہاں نو معافی. اے او غزوہ ہے جن دے وچ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے 700 اونٹ بما ساز و سامان آقا دی بارگاہ دے وچ پیش کیتے. 700 اونٹ. جدو غزوہ تبوک پر جا رہے ہیں نا تے آقا نے شیر خدا نو بلایا, مولا مشکل کشا نو بلایا, تاجدار حل عطا نو بلایا. فرمایا علی تو جنگ تے نہیں جامنا, تو مدینے دے وچ رہنا. عرض کردے یا رسول اللہ ہن شیر خدا داماد مصطفیٰ مولا مشکل کشا حضرت علی المرتضیٰ ورگا بندہ جتھے نہ خیبر دے وچ نہ جاون تے خیبر فتح نہ ہوے. بدر دے وچ جدوں پہلے 3 بندے گئے انہاں آکھیا کہ جناب ساڈے مقابلے دے بندے گلو, تو جیڑا مقابلے دا سب تو پہلا بندہ بدر دے وچ گیا اونوں علی المرتضیٰ آندے او تے وچ جڑے حضور دے اوتے چھا کر کے کھڑوتے رہے انہاں نوں مولا مشکل کشا آکھیا جاندا ہے. غزوہ تبوک دا واقعہ پیش آیا, بچیاں نوں معافی ہے, بڈھڑیاں نوں معافی ہے, باقی ہر بندے حکم ہے کہ اس میدان دے وچ پہنچے. مولا مشکل کشا نو فرمایا جا رہا ہے تسی مدینے دے وچ رہنا. یا رسول اللہ مینوں یہ گل گوارا نے تہاڈا حکم سے رکھاں تے میں کیویں برداشت کر لواں. تسی مینوں بچیاں تے عورتاں تے ضعیفاں تے سردار بنا کے جا رہے ہو, حالانکہ میرا حق بنتا ہے کہ میں میدان جنگ دے وچ جا کے دشمن دے نال مقابلہ کراں. آقا فرمایا او علی تو نہیں چاہندا کہ تیری مثال او ہوے جی ہارون علیہ السلام دی موسیٰ علیہ السلام دے نال, یعنی تیری مثال او ہے بے منزلت ہارون. جی میں موسیٰ علیہ السلام واسطے ہارون آن اویں میرے واسطے تو ہیں. ہارون علیہ السلام چونکہ نبی آن میرے تو بعد نبی کوئی نہیں آنا. یعنی اگر آقا کے بعد کوئی نبی ہوتا تو حضرت علی المرتضیٰ نبی ہوتے, اگر آقا کے بعد کوئی نبی ہوتا تو آقا کے فرمان کے مطابق حضرت عمر فاروق نبی ہوتے. میں اتنے بڑی بڑی تے بڑی پتہ دی گل کر دینا. حضور مسجد نبوی دے ممبر دے اوپر تشریف فرمان, اور ممبر دے اوپر مصلی دے اوپر تشریف فرمان. عصر دی نماز دا وقت ہویا, آقا علیہ السلام نے نماز پڑھائی. نماز دی چوتھی رکعت دے 2 شہزادے امام حسن امام حسین حضور دی پشت مبارک دے اوپر آ کے بیٹھ جاندے مسجد. او معاملہ 72 تسبیحاں والا ہو رہے, یہ معاملہ ہو رہے. آقا علیہ السلام نماز دی چوتھی رکعت دے 2 شہزادے آ کے بیٹھ گئے. آقا علیہ السلام نے سلام پھیریا, ایک شہزادے نو سجی سائڈ تے بوایا, ایک نو کھبی سائڈ تے بوایا. فرمایا میرے صحابہ میں تانوں خبر نہ دیواں, اے میرے صحابہ میں تانوں خبر نہ دیواں. یا رسول اللہ کہ فرمایا میں تانوں او 2 عظیم بندے دس رہا جڑے ہر لحاظ ہی تواڈے تو افضل ہیں, جڑے ہر لحاظ نال تواڈے تو افضل ہیں. صحابہ عرض کردے یا رسول اللہ خبر دیو. فرمایا ہر لحاظ نال کیویں. فرمایا 2 بندے عظیم دس رہا, 2 عظیم بندے دسدا پیا جڑے ہر لحاظ نال تواڈے تو افضل ہیں. نانے تے نانی دے لحاظ نال افضل, والد تے والدہ دے لحاظ نال افضل, چاچا تے پھوپھی دے لحاظ نال افضل, ماسی تے ماموں دے لحاظ نال افضل. یا رسول اللہ کون پتہ تا چل گیا, لیکن آقا دی زبان مبارک دے وچ سننا چاہتے ہیں. آقا نے ارشاد فرمایا او امام حسن تے امام حسین ہیں, وہ امام حسن اور امام حسین ہیں. فرمایا جنہاں دا نانا تاجدار انبیاء, جنہ دی نانی خدیجۃ الکبریٰ, جنہ دا بابا علی المرتضیٰ تے مشکل کشا, جنہ دی والدہ خاتون جنت سیدۃ النساء فاطمہ الزہرا, جنہ دے ماموں حضرت ابراہیم, حضرت عبداللہ, حضرت قاسم, جنہ دیاں ماسیاں حضرت زینب, حضرت رقیہ, حضرت ام کلثوم حضور دیاں بیٹیاں, ماموں حضور دے بیٹے. فرمایا جنہ دا چاچا حضرت جعفر طیار, جنہ دی پھوپھی حضرت ام ہانی. فرمایا انہاں دا نانا بھی جنتی, انہاں دی نانی بھی جنتی, انہاں دا بابا بھی جنتی, انہاں دی امی بھی جنتی, انہاں دے چاچے بھی جنتی, انہاں دیاں ماسیاں بھی جنتی, انہاں دے مامے بھی جنتی. اے آپ جنتی جواناں دے سردار تے کیڑا انہاں دے نال پیار کرے او بھی جنتی, جیڑا انہاں دے نال پیار کرے او بھی جنتی. فرمایا اے جنتی جواناں دے سردار, اے جنت دے 2 پھل. فرمایا اے میرے بیٹے اتنا کچھ آکھن تو بعد مینوں لفظ بولن دیو. حضرت امام حسن بھی نبی نہیں ہے, حضرت امام حسین بھی نبی نہیں ہے.
اتنی فضیلت تو بعد اتنے مقام تو بعد نانی خدیجہ الکبریٰ نانا تاجدار انبیاء تے حضور ایسی شخصیتاں جنہاں نے ساری زندگی فرمایا اے میرے بیٹے ہیں اے میری بیٹی دے بیٹے ہیں کہ اللہ میں ان سے پیار کرتا ہوں میرے مالک تو بھی ان سے پیار کر اور جو ان سے پیار کرے تو ان سے بھی پیار کر کون امام حسن تے امام حسین جڑے حضور دے بیٹے جڑے علی جن مرتضیٰ دے بیٹے جڑے فاطمہ الزہرا دے بیٹے جڑے جنتی جواناں دے سردار جڑے رومن تے عرشاں تو فرشتہ آوے جھولا جھلاون واسطے جنہاں دا جنت دے وچوں جوڑے آون جنہاں دے جنت دے وچوں فیصلے ہون جڑے جنتی جواناں دے سردار ہون اسی انہاں نو نبی نہیں مننے تے کانے نو نبی کیویں مان سکدے ہیں نہیں میری بات آپ سمجھے نہیں حضور تو بعد کوئی نبی آ سکتا نہیں جیڑا بندہ شک بھی کرے وہ بندہ کافر ہے یعنی نیت کر لے کہ چلو میں منتا نہیں ہے نو نبی لیکن آ جائے تو کی ہو سکتا ہے وہ بندہ کافر ہو جاتی گناہگار واسطے معافی ہے استغفر اللہ نعوذ باللہ کوئی بندہ زنا کرتا ہے تو چاہے تو اللہ معاف کر دے نہ معاف کرے تو لتر پولے تو بعد معاف کر دے کوئی بندہ نماز چھڑتا اللہ چاہے تو معاف کر دے نہ معاف کرے تو سزا کے بعد معاف کر دے وڈے تو بڑا گناہ معاف ہو سکتا ہے نہ معاف ہوئے تو سزا تو بعد معاف ہو جانا ہے لیکن جڑا کفر ہے جڑا شرک ہے ان الشرک لظلم عظیم ان الشرک لظلم عظیم تے جڑا کفر ہے وہ معاف نہیں ہونا تے جڑا بندہ مننے کہ حضور تو بعد کوئی نبی آ سکتا ہے وہ بندہ پکا کافر ہے وہ بندہ پکا کافر ہے عام کافر دا معاملہ ہو رہے وہ بندہ مرتد کافر ہے تو اس واسطے ڈاکٹر اقبال فرمایا نا کہ حضور بلکہ سورج نصف النہار تے ہوئے آپ وہ تاب دے نال چمک رہے ہوئے تے کوئی بندہ اعتبار بک دے اوتے موم بتی لے کے بیٹھ جاوے ان دی موم بتی دی کی اوقات ہے کوئی اوقات ہے اس دی موم بتی دی انہوں سارے اکثر تو پاگل ہے کہ موم بتی جلا کے بیٹھا ہے کہ جناب سورج نصف النہار تے چمکدا پیا ہے موم بتی کی تو ضرورت ہی نہیں ہے ڈاکٹر اقبال یہ اگر کہتے ہیں کہ ہو نہ یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو نہ یہ ساقی تو پھر میں بھی نہ ہو خم بھی نہ ہو نظم توحید بھی دنیا میں نہ ہو تم بھی نہ ہو خیمہ افلاک کا ازادہ اسی نام سے ہے یہ کائنات چلتی پئی ہے تو حضور دی وجہ تو چلتی پئی ہے کائنات سلامت ہے تو حضور دی وجہ تو سلامت ہے تمہاری تے میری شکل سلامت ہے تو حضور دی وجہ تو سلامت ہے تسی تے میں اتنے گناہاں دے باوجود نہ ساڈے دروازے تے لکھا جاتا ہے نہ ساڈے چہرے تے لکھا جاتا ہے کہ اے گناہگار ہے یا انہاں کوئی گناہ کیتا ہے یا انہاں کوئی چوری کیتی ہے یہ صرف حضور دی وجہ تو ہے کہ خیمہ افلاک کا ایستادہ اسی نام تے ہے تو آگے تے میری نبض چلتی پئی ہے اسی زندہ ہیں نبض روک گئی اسی بھی مان جیسا ہے لیکن کائنات دی نبض چلتی پئی ہے نا یہ محمد عربی دے وجود اقدس دی وجہ تو چلتی پئی ہے نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے بلکہ اعلی حضرت تک گالی ختم کر دیتے فرمایا سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی کرنوں بدلی رسولوں کی ہوتی رہی چاند بدلی سے نکلا ہمارا نبی جس کی دو بوند ہے کوثر و سلسبیل ہے وہ رحمت کا دریا ہمارا نبی انبیاء سے کروں عرض کیوں مالکو کیا نبی ہے تمہارا ہمارا نبی اور آگے انبیاء کیا عرض فرمائیں گے آگے انبیاء فرمائیں گے کہ جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی ان کا ان کا تمہارا ہمارا نبی خمسطوں کو رضا مجدہ دیجئے کہ ہے بے قصوں کا سہارا اس سے دی لوڑ کا آقا محمد ابا احد من رجالکم غزوہ خیبر تو واپسی ہے غزوہ خیبر سے واپسی ہے آقا علیہ السلام تشریف فرمان تو آقا کو ایک گدھا ملیا گدھے تو آقا علیہ السلام نے پوچھا تیرا نام کی ہے اس گدھے مبارک کو پوچھا تیرا نام کی ہے وہ آدھا کہ میرا نام شہاب بن یزید شہاب بن یزید آقا نے فرمایا نا آج تو بعد تیرا نام یعفور ہے آج تو بعد تیرا نام یعفور ہے آقا نے اپنی کسٹڈی دے وچ لے لیا مدینہ پاک آ گئے ہن جتھے حضور نو جڑے صحابی نال کم ہوندا ہے اس گدھے نو آندن جا اونوں سد کے لایا تو جا سجڑ وگ جاندا ہن تواڈے سے انہاں دے وچ خیال پیدا ہوندا کہ اسی بھی جڑا گدھا ہے اینو حضور یا او کیویں دس لیندا تے حضور کیویں بولدا جڑے پتھراں نو کلمہ پڑھا سکدے سبحان اللہ جڑے سڑیوں یا کھجوراں اگا سکدے جڑے چند نو اشارہ کرن تے دو ٹوٹے ہو جاوے جڑے سورج نو اشارہ کرن تے واپس آ جاوے جڑا 21 کھجوراں کئی سال چلا دے
ابو جہل آقا دی بارگاہ حاضر ہویا، اے محمد بن عبداللہ تسی دسو میری مٹھی دے وچ کی ہے؟ میرے آقا نے ارشاد فرمایا میں دساں یا تیری مٹھی والی شے دسے؟ عرض کرتا اگر مٹھی والی چیز دس دے تو سونے تے سہاگا۔ آقا نے اشارہ فرمایا، کنکریاں بول کے ذکر دی، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اب میں آپ سے سوال کرتا ہوں، کنکریاں کون لے کے آیا؟ کون لے کے آیا؟ ابو جہل۔ مٹھی کہیں دی آئی ابو جہل دی، تے نا کہیں دا لیندیاں پیان وہ لوگ کہیں دا لیندیاں پیان قیامت تک کامن والے عشق نوں پیغام دیندیاں پیان۔ علاقہ بانے غیرہ دا ہوے نام ہوئی سجنا دا لینا چاہیے۔ تو حضور تو بعد کوئی نبی آ سکتا نہیں۔ جیڑا بندہ خیال بھی کرے گمان بھی کرے، میں بار بار اس لفظ پہ اس لیے توجہ دے رہا ہوں کہ آج بہت سے لوگوں کو بھٹکایا جاتا ہے، عورتوں کا لالچ دیا جاتا ہے، اور آپ کی یونیورسٹیوں میں بڑے بڑے پروفیسر اور آپ کے اداروں میں بڑے بڑے عہدوں پر قادیانیوں کو بٹھایا گیا ہے، اور وہ لوگ بیرونی فنڈنگ سے آپ کے ایمان کو خریدنا چاہتے ہیں۔ خدا را اگر اپنے ایمان کو بچانا چاہتے ہیں تو پھر یہ عقیدہ اپنے ذہنوں میں محفوظ کر لیں، اپنے دلوں میں پیوست کر لیں۔ وہ عقیدہ کیا ہے؟ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سونیا تواڈے تو بعد کوئی نبی آ سکتا نہیں۔ ایک عربی آقا دی بارگاہ چاہتے ہوئے، بدو عربی آقا دی بارگاہ دے وچ حاضر ہوتا ہے، اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم تسی مینوں کوئی ایسا عمل دکھاؤ کہ میں تانوں نبی مان لواں۔ آقا فرمایا کی دیکھنا چاہتا ہے؟ اس گو شکار کی ہوئی گو تے آستین وچ لکائی بتا سٹ دیتی، فرمایا اے تہاڈی گواہی دے وچ تے میں مان لیسا۔ آقا نے فرمایا گو دس میں کون ہاں؟ سب تو پہلے گو نے رب کائنات کی وحدانیت بیان کی تھی، پھر عرض کر دی ہے جدو آقا نے گو نو مخاطب کیتا نا او دے لفظ سنو، گو آندی ہے لبیک وسعدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لبیک وسعدیک یا رسول اللہ۔ فرمایا میں کون ہاں؟ وہ عرض کر دی ہے سونیا تسی آخری نبی ہو، تسی آخری نبی ہو۔ او گدے نو آقا جدے بھیجنا وہ چلا جانا، جڑے صحابیوں نے بھیجنا اس چلے جانا، دروازہ کھٹکھٹاونا تے واپس آقا دی بارگاہ دے وچ آ جانا، صحابی نوں بھی پتہ چل جانا حضور دی سواری آئی۔ آقا علیہ الصلوۃ والسلام جدوں دنیا تو تشریف لے گئے، اچھا ایک دن آقا علیہ الصلوۃ والسلام نے کو پوچھا تیرا نام کی ہے؟ میرا نام شہاب بن یزید۔ آقا نے یافور کر دیتا، عرض کرتا یا رسول اللہ تواڈے تو پہلے میں ایک یہودی دی کسٹڈی دے وچ آسوں، تواڈے تو پہلے میں ایک یہودی دے کول آسوں تے اس کئی باری میری پشت دے اوپر سوار ہون دی کوشش کیتی، اس یہودی کئی باری میرے پشت تے سوار ہون دی کیتی ہے کوشش، لیکن میں ہر باری انہوں دلتے مار کے ہیٹھا سک دیتا ہے کہ میری قبر تے سوار ہونا تے خاتم النبیین نے سوار ہونا ہے۔ اور گدھا جانتا ہے کہ حضور آخری نبی ہے، گو جانتی ہے حضور آخری نبی ہے، کائنات کا ذرہ ذرہ جانتا ہے حضور آخری نبی ہے۔ وہ میاں محمد بخش فرمایا پیر وارث شاہ کہ بابا پیر وارث شاہ نے ختم نبوت دے اوتے فرمائندے ہیں کہ صدر نشین دیوان حشر دا افسر وچ امامہ، صدر نشین دیوان حشر دا افسر وچ امامہ، کل نبی محتاج اسے دے نفراں وانگ غلامہ، کل نبی محتاج اسے دے نفراں وانگ غلامہ، تے حسن بازار تیرے سہ یوسف مردے ہو وکاوندے، ذوالقرنین سکندر جے خدمتگار کہوندے، عیسیٰ خاک تساں دے در دی گن تیمم کرتا، یعنی حضرت عیسیٰ علیہ السلام آپ کے در سے خاک لیتے ہیں، اس سے تیمم کرتے ہیں، پھر مرتبہ اور مقام کیا ملتا ہے؟ مردے نو ٹھڈا مرندے نو زندہ ہو جاتا ہے، اندھے نو ہاتھ لیندے نو بینا ہو جاتا ہے، کوڑی نو ہاتھ لیندے نو شفا یاب ہو جاتا ہے۔ حضرت میاں حضرت بابا وارث شاہ فرمائندے کی ہے کہ عیسیٰ خاک تساں دے در دی گن تیمم کرتا، تائیوں دست مبارک اس دا شفی حضرت دا۔ تو حضور کی ہے آخری نبی ہے، حضور تو بعد کوئی نبی آ سکتا نہیں۔ جیڑا بندہ ایک خیال بھی کرے کہ حضور تو بعد کوئی نبی آ سکتا ہے، وہ بندہ پکا کافر ہے، مرتد کافر ہے۔ کافر واسطے اور معاملہ ہے، جیڑا مرتد کافر ہوئے وہ دے واسطے اور معاملہ ہوتا ہے۔ تو یہ تین باری تساں نعرہ بلند کرنا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاج 7 ستمبر 1974 اس قانون کو پاس کیتا گیا۔
یہ جڑا تواڈی اسمبلی نیشنل اسمبلی دے وچ اس وقت دے پارلیمنٹیرین جڑے ہان انہاں پاس کیتا تے جنہاں دے وچ اچھا سیدنا صدیق اکبر دے خون جڑے نا انہاں ختم نبوت نال بڑی وفا کی. سب تو پہلا بندہ جڑا مسلمہ کذاب ہے اے دے نال مقابلہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کیتا. 200 جتنے بھی 83 جنگاں ہوئیاں حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دور مبارک دے وچ 83 انہاں 83 جڑے بندے شہید ہوئے نا صحابہ کرام انہاں دی تعداد ہے 259. کتنی تعداد 259 جن دے 27 غزوات باقی سرایات یعنی سریے سریت مراد ہے سریہ نہیں جڑا اس دے وچ بھریا جاتا ہے او جنگ جن دے وچ حضور دے دور دے وچ تاں ہوئی لیکن حضور او دے وچ بنفس نفیس شامل نہیں ہوئے اس جنگ نوں آکھیا جاندا سریہ 27 غزوات باقی سرایات تو آقا علیہ الصلوۃ والسلام دے دور مبارک 83 جنگاں دے وچ 259 صحابہ شہید ہوئے جیڑی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ختم نبوت تے جنگ لڑی اس ایک جنگ دے وچ 1200 صحابہ شہید ہوئے. یعنی اتنا بڑا معاملہ. پھر یہی جڑا کام ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے خون نے وفا کیتی. سب تو پہلا فتویٰ جڑا لکھیا گیا نا بر صغیر پاک و ہند دے وچ اس فتوے دا نام ہے پوری کتاب ہے اس فتوے دا نام ہے فتح رحمانی بدفع قید قادیانی. اے اعلیٰ حضرت تو بھی پہلے لکھیا گیا پیر مہر علی شاہ صاحب تو بھی پہلے لکھیا گیا 1896 دے وچ فتویٰ لکھیا گیا ہے جیڑا قادیانی دے خلاف لکھیا گیا ہے. فتوے دا نام ہے فتح رحمانی بدفع قید قادیانی. مصنف دا نام ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا خون تے انہاں دی یاد دے وچوں ہے جن دا نام ہے خواجہ غلام دستگیر قصوری رحمۃ اللہ علیہ. پیر مہر علی شاہ صاحب نے 25 اگست 1900 دے وچ مناظرے واسطے لاہور آئے. 25 اگست 1900 سن 1900 دے وچ یہ کتاب جڑی ہے فتح رحمانی بدفع قید قادیانی 1896 دے وچ خواجہ غلام دستگیر قصوری رحمۃ اللہ تعالی علیہ لکھ کے فارغ ہو چکے ہیں انہوں کافر قرار دے چکے ہیں. اعلیٰ حضرت نے اے دے کتاباں لکھیاں. پھر جڑی سب تو بڑی وفات نیشنل اسمبلی دے وچ جیڑے بندے قانون پاس کرایا ہے انہوں آندن شاہ احمد نورانی جڑا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے خون تے انہاں دی اولاد دے نجم ہے. اللہ تعالی دے حضور دعا ہے کہ رب کائنات سانو سارے نوں آقا علیہ الصلوۃ والسلام دی سنت تے شریعت تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرماوے. جویں 14 اگست سانو یاد ہے 12 ربیع الاول یاد ہے میرے خیال دے مطابق 14 اگست بھول بھی جاوے تے کوئی معاملہ نہیں ہے یاد رکھنی چاہیے. 14 اگست نوں بھلاونا نہیں چاہیے لیکن 7 ستمبر نوں اس طریقے یاد رکھنا چاہیے جویں 14 اگست تو بھی بد کے یاد رکھنا چاہیے. 7 ستمبر 1974 دے وچ یہ تواڈے پارلیمنٹ تواڈے آئین دے وچ جنہاں نوں کافر قرار دتا گیا قادیانیاں نوں اللہ تعالی دے حضور دعا ہے کہ رب کائنات سانو سارے نوں آقا علیہ الصلوۃ والسلام دی سنت تے شریعت عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. وما توفیقی الا باللہ.